ماشاءاللہ جی، حافظ صاحب ہوراں نوں ماہلاں پے گئیاں، بڑے خوش ہن۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ پتریرو، مسیرو، ملیرو، کیا حال ہے تمہاری؟ تساں آکھیا کرو الحمدللہ ہماری، میں ٹھیک ہاں، تساں وی ٹھیک ہوسو۔ اللہ پاک تہانوں سکھاں نال رکھے، اللہ تہاڈے رزق، کاروبار، ایمان برکت پاوے۔ میں اج ماشاءاللہ جی ویندا پیاں، میرا اک سٹوڈنٹ ہے حافظ محمد جمشید، میرے کول پڑھدا ہے۔ ہن الحمدللہ او حفظ کر گیا چاننے دے وچ، کوٹ شاکر توں اگاں آندا چاننے، اتھے او حفظ کیتا۔ میں اج اتھے جا رہیا ماشاءاللہ، تے اج اوہدی اتھے آمین ہے، آمین دے وچ انہاں سانوں دعوت دتی ہے۔ تے میں اتھے جا رہیا، اوہنوں جا کے تے لے کے وی آونا، پروٹوکول نال لنگر دی دیگ پکائی ہوئی، او وی تقسیم کر کے آونی۔ بچے اتھے ہور وی جیہڑے پڑھدے ہن، انہاں دے وچ لنگر دی دیگ تقسیم کرساں، دعا کریسی، دعا کرا کے تے مڑ ہن بڑے پروٹوکول نال آیا ساں، ماہلاں شالاں پاسی ہے، کیونکہ حافظ صاحب ہن، کوئی عام بندے تے ہن نہیں۔ اللہ پاک دا قرآن پاک انہاں حفظ کیتا۔ تے اس وجہ توں اساں انہاں نوں اج بڑے پروٹوکول نال جناب دھوم دھام نال پروٹوکول نال لین جاندے پئے آں، دعا کریسی۔ تے تساں وی دوستو دعا کرو، اللہ پاک ہر مسلمان دے رزق، کاروبار، ایمان برکت پاوے تے اللہ ہر مسلمان نوں اچھے کماں دی جزا دیوے۔ تے تساں وی اپنے اولاداں نوں ہک ہک۔ موٹر سائیکل بڑا گندا ہو گیا، میں آکھیا جا کے دھوا لینے آں، کیونکہ واپسی تے حافظ صاحب ہوراں لے آونا، صاف ستھری گڈی ہونی، کیونکہ حافظ صاحب ہوری ہن، کوئی عام بندے تے ہن نہیں۔ موٹر سائیکل دوستو میری بڑی گندی ہو گئی۔ میں اینوں شاکر لے جانا تے اینوں پہلے دھوانا، دھوا کے تے مڑ اگے جاساں۔ دوستو ماشاءاللہ حافظ صاحب ہوراں واسطے ماہلاں تیار کر لئیاں، انہاں نوں ماہلاں پاونیاں، انہاں قرآن پاک حفظ کر لیا۔ ماشاءاللہ اللہ سائیں انہاں دے رزق، کاروبار، ایمان برکت پاوے تے اللہ پاک اوہدا ایہہ قبول تے منظور فرمائے۔ تے کیونکہ او عام بندے تے ہن نہیں، میں آکھیا بڑے پروٹوکول نال ماہلاں شالاں پاویاں ونجن۔ تے اللہ پاک ماشاءاللہ ہر مسلمان نوں توفیق دیوے اپنے بچیاں نوں حفظ قرآن کراون دی۔ تے اللہ پاک ہر مسلمان دے رزق، کاروبار، ایمان برکت پاوے۔ تے میں ہن انشاءاللہ تعالیٰ پہلے ویندا پیاں، اگے تہانوں میں دسیا گڈی بڑی خراب ہے، تے میں آکھیا حافظ صاحب ہوراں لے کے آونا تے صاف ستھری گڈی ہونی چاہیے پروٹوکول نال، کیونکہ عام بندہ تے نہیں، حافظ قرآن ہے۔ ماشاءاللہ جی حافظ صاحب ہوراں دے والد صاحب ہوری اتھے دیگ پکوائی لنگر دی، تے اے ہن بچیاں جا کے تقسیم ہوسی اتھاں مدرسے دے وچ۔ اللہ انہاں دا قبول تے منظور فرمائے، اللہ انہاں دے رزق، کاروبار، ایمان برکت پاوے۔ دوستو ماشاءاللہ میں ہن نکلدا پیاں، گڈی نوں سلام مارے نے، بسم اللہ الرحمن الرحیم، بسم اللہ توکلت علی اللہ، سبحان الذی سخر لنا ھذا وما کنا لہ مقرنین۔ دوستو ماشاءاللہ انہاں کولوں پچھنے آں، ملنے آں انہاں کول، کار سن کون دھو دیندا ساڈی کار۔ السلام علیکم بھائی جان، ٹھیک ہو؟ السلام علیکم بھائی جان، موٹر سائیکل دھواونا ہے۔ ایہہ دوویں سروس دا کیوں آندے نے یا وکھرے وکھرے؟ السلام علیکم دوستو، میں ہن انشاءاللہ تعالیٰ اللہ پاک دے فضل کرم نال اتھے پہنچ آیا۔ اساں مدرسے چ انٹر ہوندے پئے آں۔ مدرسے دا اندر والا حصہ تہانوں وکھانے آں ماشاءاللہ۔ اپنے نال جیہڑے ہن سارے مہمان، انہاں نوں میں آکھیا بھئی وضو کر لو تاکہ مسجد باوضو ہو کے ونجو۔ بھائی سارے وضو کریندے بیٹھے نے۔ حافظ صاحب ہوری وی تے نال دوجے وی سرکاری مہمان۔ ایہہ وی حافظ صاحب ہوری ہن جناب۔ ماشاءاللہ۔ حافظ صاحب السلام علیکم۔ ہور حافظ صاحب ٹھیک ہو؟ طبیعت شبیعت ٹھیک ہے؟ بڑی اچھی گل ہے جی۔ ایہہ ہن اندر وینے آں، اندر کلاس لگی ہوئی۔ ابے تے پئے ہو؟ ہاں۔ حافظ صاحب بیٹھے نے اپنا باقاعدگی نال منزل یاد کریں تے بیٹھے نے ماشاءاللہ۔ اللہ پاک ہر مسلمان نوں اپنے۔ کلاس ہن لگی ہوئی، 11 بجے انہاں چھٹی ہونی۔ 11 بجے چھٹی کر کے قاری صاحب ہوری مڑ لڑکی دی آمین کریسن، دعا کریسن۔ بچے ہن پڑھدے بیٹھے ہن اپنے ماشاءاللہ اپنے غور نال۔ کلاس لگی ہوئی۔ ایہہ قاری صاحب ہوری ہن جیہڑے انہاں بچیاں نوں حفظ کراندے۔ اس بچے نے قرآن کریم فرقان الحمید جیسی میرے مولا کتاب اپنے دل میں محفوظ کرنے کی میرے مولا کوشش کی۔ اپنے پیارے حبیب کریم علیہ الصلوٰۃ والسلام کو صدقہ، تا صبح قیامت اس کی حفاظت کرنے کی توفیق۔ اللہ آمین۔ میرے مولا سے براکت میرے مولا توفیق عطا فرمائے۔ اللہ آمین۔ اور اپنے پیارے حبیب کریم علیہ الصلوٰۃ والسلام کے توسل و تصدق سے، دوران حفظ اساتذہ کرام سے، طلباء سے، پڑھنے پڑھانے میں، قرآن کریم فرقان حمید کے حوالے سے، ادروائز جتنی بھی میرے مولا قباحتیں ہوئیں، اپنے پیارے حبیب کے صدقے سے معاف۔ قاری صاحب ہوراں پہلے پوائی نہیں مال، انہاں بچے نوں حفظ کرایا۔ سب بچے نوں جیہڑا ہوندے، لیکن ایہہ سارے او میری کدے نے مال ہو؟ میری مال کدے؟ او جنید ہے، پر میری مال آیا۔ آپ تینوں پاؤ۔ کھول کے دے۔ او میں کہن پاواں او۔ اچھا، ٹھیک۔ ماشاءاللہ جی، حافظ صاحب ہوراں مالاں پے گئیاں، بڑے خوش ہن حافظ صاحب ہوری۔ اے باقی بھائی بیٹھے ہن، سارے حافظ صاحب ہن۔ انہاں دی ماشاءاللہ ویڈیو بنانا، اے بڑے اچھے بندے ہن، برکت والے بندے ہن۔ اللہ پاک دا قرآن پاک پڑھدے ہن سارا دن، پنج ٹائم نماز پڑھدے ہن اور سارا دن مسجد دے باہو رہندے ہن۔ بڑے خوش قسمت لوگ ہن۔ حافظ صاحب، اتاں ویکھو نا، تساں تلے ویہندے پئے ہو۔ حافظ صاحب ہوراں دی ڈھیر ساری مالاں بھائی اکٹھیاں ہو گئیاں۔ حافظ، اک واری مالاں پاویں آپ لا سٹیاں نہیں۔ تصویر اک بناونی آہی تیری۔ پاوس نے، اک واری پاوس نے۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ لنگر دا ہن نظام شروع ہو گیا، لنگر تقسیم ہو گیا۔ حافظ صاحب ہور بیٹھے ہن ترتیب نال۔ دیکھو نا، اگر انہاں دی اجازت نہیں تو انہاں چاولاں دے نیڑے نہیں ہے۔ جس ٹائم انہاں نوں استاد ہوری آکھنا ہے بھائی لنگر شروع کرو، اس ٹائم انہاں کرنا۔ اگر کوئی باہر دا ماحول ہوندا تے ہن تاں ایہہ پراتاں ہی نہ لبھنیاں۔ اس وجہ توں چاہے لکھ دی چیز ہے، چاہے ککھ دی چیز ہے، ترتیب ہونی چاہیدی اور تمیز نال کھانا چاہیدا۔ ہن تساں سبق حاصل کرنا ہے بھائی، پراتاں چاول پین، لیکن حافظ صاحب ہور پچھے ہٹ کے بیٹھے ہن۔ جدیں تائیں انہاں نوں استاد ہوری نہیں آکھنا، انہاں چاولاں دے نیڑے نہیں جاونا۔ اگر ہوندے کتے باہر ہے، ایہہ پراتاں ہی نہ لبھنیاں۔ ماشاءاللہ جی، اساں ہن حافظ صاحب ہوراں لے کے ویندے پئے ہاں۔ دعا کرو اللہ پاک انہاں نوں دن دگنی رات چگنی ترقی عطا فرمائے۔ تے سب توں زیادہ جیہڑا کریڈٹ ہے نا، او ہے محمد وارث صاحب ہوراں۔ السلام علیکم۔ ایہہ وارث بھائی ہن، ایہہ حافظ صاحب ہوراں دے والد شریف ہن، ایہہ محنت مزدوری کریندے ہن تے انہاں ویکھ لو بھائی، محنت مزدوری دے وچ وی انہاں اپنے بچے نوں حفظ کرایا، پر دنیا دے پچھوں نہیں لگے۔ ویکھ لو بھائی، اک بندہ محنت مزدوری کریندا، اوہدی خواہش ہوندی بھئی میرا بچہ پڑھے تے افسر لگے تے فلانا ڈھمکانا۔ تے اس دے باوجود ہی ویکھ لو بھائی، انہاں اپنے محنت مزدوری والے ماحول دے وچوں وی حافظ صاحب ہوراں نوں پڑھایا اور حافظ صاحب ہوراں نوں خرچہ وی کھلا دتا، یعنی حافظ صاحب وی باقاعدہ میرے کول کئی واری 500-500 روپے لے کے ویندے نیں، بابو ہوری آہدے پین بھئی 500 روپے دیو، 1000 دیو۔ انہاں نوں کھلا خرچہ وی ملدا رہیا۔ تے اللہ پاک انہاں دے رزق کاروبار ایمان برکت پاوے، تے اے وارث صاحب ہوراں دے وی رزق کاروبار ایمان برکت پاوے۔ اللہ سائیں انہاں دی مشکلات دور کرے۔ اللہ پاک انہاں دے دگنی رات چگنی ترقی عطا فرمائے۔ السلام علیکم۔ ٹھیک ہو بھائی جان؟ ٹھیک ہے جی حافظ صاحب، ویڈیو والیاں نوں اللہ حافظ کرو۔ اللہ حافظ۔ تے انہاں دی واسطے دعا کرو، اللہ پاک سب دے رزق کاروبار ایمان برکت پاوے جی۔ اج دا ساڈی جی ولاگ مکمل ہویا۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ رب راکھا، اللہ نگہبان، اللہ حافظ۔